آلکا و اصحابک یا حبیب اللہ، مل کے پڑھئیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ والا آلکا و اصحابک یا حبیب اللہ۔ پڑھو صلی اللہ علیہ کوئی اج ٹریا کوئی کل ٹریا اس جگ دی ریت پرانی ہے۔ کوئی اج ٹریا کوئی کل ٹریا اس جگ دی ریت پرانی ہے۔ پڑ دامن اینا نیکوکاراں دا، پڑ دامن اینا نیکوکاراں دا، تیری دو دن دی زندگانی ہے۔ کوئی اج ٹریا کوئی کل ٹریا اس جگ دی ریت پرانی ہے۔ پڑھو کوئی اج ٹریا کوئی کل ٹریا اس جگ دی ریت پرانی ہے۔ پڑ دامن اینا نیکوکاراں دا، پڑ دامن اینا نیکوکاراں دا، تیری دو دن دی زندگانی ہے۔ کوئی دم دا دم پرونا ہے، ایتھے مڑ کے کسے نہیں آنا ہے۔ کوئی دم دا دم پرونا ہے، ایتھے مڑ کے کسے نہیں آنا ہے۔ ساوان سلامت او نہیں رہنا، ساوان سلامت پڑھو کوئی شک نہیں، ساوان سلامت نہیں رہنا۔ اے ساواں دی کوڑ کہانی ہے، ساوان سلامت اے ساواں دی کوڑ کہانی ہے۔ کوئی اج ٹریا اے کوئی کل ٹریا اس جگ دی ریت پرانی ہے۔ سارے پڑھ لو کوئی اج ٹریا کوئی اس جگ دی پرانی ہے۔ کوئی اج ٹریا تے کوئی کل ٹریا اس جگ دی ریت، ویلا بیت گیا تے روویں گا، ویلا بیت گیا پھر روویں گا، ہنجواں دے ڈوکے ڈوویں گا، پلو لنگیا جیڑا
پانی پلوں لنگیا جیڑا پانی پھر مڑ کے اس نے نہیں آنا پلو لنگیا جیڑا اوے پانی پلوں لنگیا جیڑا او پلوں لنگیا جیڑا پانی پیچھے مڑ کے اس نے نہیں آنا کوئی اج ٹریا کوئی کل ٹریا اس جگ دی ریت پرانی ہے سارے پڑھ لو کوئی اج ٹریا کوئی زبان چپ نہ رہے کوئی اج ٹریا کوئی کل ٹریا اس جگ دی نتی اللہ اللہ کردارو دم سونے نبی دا بردارو نت اللہ اللہ تو کردارو دم سونے نبی دا بردارو او ایتھے بیٹھ کسے نہیں رہنا ایتھے بیٹھ کسے نہیں سمجھو ایتھے بیٹھ کسے نہیں رہنا ایتھے اللہ دی سلطانی ایتھے بیٹھ کسے نہیں ایتھے اللہ دی سلطانی نت اللہ اللہ کریا کر دم سونے نبی دا بھریا کر نیتی اللہ اللہ تو کردارو دم سونے نبی دا بردارو ایتھے بیٹھ کسے او نہیں رہنا ایتھے بیٹھ رات شب برات دیئے مل کے ایتھے بیٹھ کسے نہیں ایتھے اللہ دی سلطانی کوئی اج ٹریا کوئی کل ٹریا کوئی اس جگ دی ریت پرانی کوئی اج ٹریا کوئی کل ٹریا اس جگ دی اے کہندا مڑ مڑ ویلا کوئی دم دا سجنا میلائے اے کہندا مڑ مڑ ویلا کوئی سجنا کوئی دم دا سجنا میلائے کوئی رانجائے نا بیلائے کوئی رانجائے نا بیلائے ایتھے ہر شے آنی جانی ہے ایتھے ہر شے آنی اے کوئی رانجائے نا بیلائے ایتھے ہر شے آنی جانی ہے
کوئی اج ٹریا کوئی کل ٹریا اس جگ دی ری عملہ دی سیج سجادہ رو نت مالک دے گن گاندارو عملہ دی سیج سجادہ رو نت مالک دے گن گاندارو او دی یاد چ جیڑی لنگ جاوے اکھو دی یاد چ جیڑی پڑھو دی یاد چ جیڑی لنگ جاوے در اصل ہو زندگانی او دی یاد چ جیڑی لنگ جاوے در اصل ہو زندگانی کوئی اج ٹریا کوئی کل ٹریا اس جگ دی ریت پھڑ دامن اینا نکوکاراں دا چھڑ کھیڑا دنیا داراں دا پھڑ دامن اینا نکوکاراں دا چھڑ کھیڑا دنیا داراں دا او نہیں رہنا حسن بہاراں دا او نہیں رہنا حسن ہاں نہیں رہنا حسن بہاراں دا ہر چیز نیازی فانی نہیں رہنا حسن بہاراں دا ہر چیز نیازی فانی کوئی اج ٹریا کوئی کل ٹریا اس جگ دی ریت پرانی پھڑ دامن اینا نیکوکاراں دا تیری دو دن دی زندگانی اللہ زندہ زندہ نہایت ہی واجب الاحترام معزز و محترم سامعین کرام، عزیز دوستو، بزرگوں، قابل احترام بھائیو، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ اللہ جل شانہ دی حمد و ثنا تو بعد ہدیہ درود و سلام امام الانبیاء تاجدار مدینہ احمد مجتبہ جناب سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی پاک بارگاہ دے اندر درود و سلام دا ہدیہ پیش کرنے تو بعد قرآن کریم برہان رشید دے چند الفاظ تلاوت کیتے خالق کائنات دی پاک بارگاہ چ دعا گو ہاں اللہ کریم ان الفاظاں دے تحت حق بیانی دی توفیق عطا فرمائے، سن سنا کے رب العالمین عمل دی توفیق عطا فرمائے۔ خالق کائنات اللہ وحدہ لا شریک نے ارشاد فرمایا، یا ایہا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا۔ خالق کائنات اللہ وحدہ لا شریک نے فرمایا، اے ایمان والیو، توبو الاللہ، اللہ دے حضور توبہ کرو، توبتن نصوحا، ایسی توبہ کہ جڑی اگے واسطے نصیحت بن جائے۔
قرآن سنیے تے ادا جواب ایک ہوندا ہے، وہ کیا جاندا ہے سبحان اللہ۔ رب کائنات جل وعلا نے ارشاد فرمایا اج دی رات دی اے نشانی کہ اے رات توبہ والی رات ہے، اے رات بخشش والی رات ہے، اے رات بڑی انمول رات ہے، ایسی رات کہ جس رات دے وچ زندگی اور موت دا، رزق دا، نکاح دا اور جو کچھ بھی دنیا کائنات دے اندر معاملات ہیں نے، یہ تمام تحریر کر کے فرشتیاں دے حوالے کر دیتا جاندہ ہے کہ کون ہے جڑا اس رات جدا نام موت والی فرشت وچ لکھیا جا رہا ہے، کون ہے جدا نام عزتاں والی فرشت وچ لکھیا جا رہا ہے۔ تو یاد رکھو یہ رات توبہ والی رات ہے جس نو شب برات دی رات کیا گیا۔ تو خالق کائنات اللہ وحدہ لا شریک نے ایمان والے نو خطاب کیتا، فرمایا یا ایہا الذین آمنو، اے ایمان والے ہو، توبو الاللہ توبتا نصوحا، فرمایا اے ایمان والے ہو اللہ دے حضور اس طرح توبہ کرو کہ جڑی توبہ اگے واسطے نصیحت ہو جاوے، نصیحت والی توبہ، کہ ایسا نہیں کہ توبہ کیتی اور پھر گناہ کیتا، توبہ کیتی اور پھر گناہ کیتا، توبہ کیتی اور پھر گناہ کیتا۔ ایسا نہ ہوئے کہ صبح کو پی اور شام کو کر لی توبہ، رند کے رند رہے ہاتھ سے جنت بھی نہ گئی، ایسی توبہ نہیں۔ اللہ نے فرمایا توبۃ نصوحا، نصیحت والی توبہ۔ تو عزیزان گرامی یہ رات ہو رات ہے کہ جس رات تیرے تے میرے نبی امام الانبیاء علیہ السلام دی پاک بارگاہ دے اندر رسول ملائکہ حضرت سیدنا جبریل امین علیہ السلام کریم آقا علیہ السلام دی پاک بارگاہ حاضر ہوندے نے رب دے حکم دے نال۔ امام الانبیاء علیہ السلام دی بارگاہ چاہ کے سلام نیاز پیش کیتا تو کریم آقا علیہ السلام نے سلام دا جواب ارشاد فرمایا۔ جبریل امین حضور نبی کریم امام الانبیاء دی بارگاہ عرض کر دینے یا سیدی یا رسول اللہ، اللہ دی بارگاہ چو آیا وہاں رب نے سلام بھیجے ہے۔ رب دا سلام پیش کر کے جبریل امین عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونا اٹھو، اے رات بڑی عظمت والی رات ہے۔ کیڑی رات؟ شب برات دی رات، شبرات والی رات، نصف شبان دی رات، شبان المعظم دی 15ویں رات، جس رات دی محفل وچ تسی اور میں حاضر ہاں، اس رات دی بات کی تھی۔ رسول ملائکہ جبریل امین حضور نبی کریم امام الانبیاء دی بارگاہ عرض کر دینے مازاغ دے کاجل والیا ودوہا دے چہرے والیا واللیل دیاں ظلفاں والیا مدینے دیا لاڑیا، اے یا سیدی یا رسول اللہ خالق کائنات واللو آیا وہاں، سونیا تیرا قاصد بن کے آیا وہاں، مدینے دیا تاجدارا، اے ودوہا دے چہرے والیا رب العالمین نے سلام پہ جے آوے تے سونیا اٹھو اٹھ کے اللہ دے حضور عبادت و ریاضت کرو، اس رات نو رب دی بارگاہ دی اندر سجدیاں دے نال گزارو، سونیا اس رات نو قرآن پڑھ دیاں گزارو، استغفار کر دیاں گزارو۔ یا سیدی یا رسول اللہ، اے مدینے دیا تاجدارا آسمانہ والنظر رحمت اٹھا کے ویکھو، میرے تے تیرے آقا امام الانبیاء کریم آقا علیہ السلام نے آسمان دنیا دی طرف نگاہ نبوت اٹھا لئی تے جدر میرے نبی دی نگاہ ہوئے ادھر رب دیاں رحمتاں ہو جاندیاں نے، اللہ دی رحمتوں انوارو تجلیاتوں سے پاسے ہو جاندیاں نے۔ تائی مسلمانوں سی کہنے جدر نو نبی دی نگاہ کی تی جاوے
جدھر نو نبی دی اپنے مقدر نو ویکھ کے پڑھ جدھر نو نبی دی امام الانبیاء نے آسمان دنیا وال نظراں اٹھائیاں نے ادھر رات وے شب برات دی رات اس رات حدیث پاک پڑھ کے ویکھو امام الانبیاء کریم آقا نے فرمایا اللہ اپنی شایان شان جو اس رب دی شان دے لائے کہ اللہ شان نزول فرماندا ہے آسمان دنیا تے پہلے آسمان تے خالق کائنات اللہ وحدہ لا شریک اللہ دی رحمت پکار دیا کہ اللہ دی رحمت پکار دیا کہ ہے کوئی بخشش منگن والا میں انہوں بخش دے ماں ہے کوئی مغفرت دا طلبگار میں دی مغفرت کر دے ماں ہے کوئی معافیاں منگن والا میں انہوں معاف کر دے ماں ہے کوئی اولاد منگن والا میں اس نو اولاد دے ماں ادھر امام الانبیاء آسمان ناول نظر اٹھائی ہوئی ہے ادھر رب دی رحمت آئی ہوئی ہے جدھر نو نبی دی نگاہ کیتی جاوے جدھر نو نبی جدھر نو نبی دی نگاہ کیتی جاوے ادھر رحمتاں دی گٹا کیتی جاوے ادھر رحمتاں دی مینوں تینوں کوئی پتہ نہیں اس رات کدی کدی موت دا پیمانہ لکھیا جا رہا وے کدا موت دا دفتر لکھیا جا رہا وے کڈی چنگی گل ہے اس منہ وچوں مدینے دے سلطان دی عظمت دا ترانہ نکلے ادھر موت لکھی جا رہی ہوے تے پتہ چل جاوے فرشتے بھی قیامت نو گواہی دین مدینے دیا لاڑیا جدوں اے دی موت دا فیصلہ لکھیا جا رہا سی سونیا کہندا سی جدھر نو نبی دی نگاہ کیتی جاوے جدھر نو بولو نبی پاک دی عظمت دی گل ہے جدھر نو نبی دی نگاہ جدھر نو نبی دی نگاہ کیتی جاوے ادھر رحمتاں دی گٹا کیتی جاوے ادھر رحمت امام الانبیاء علیہ السلام نے آسمان دنیا نو تکیا رب دی رحمت آوازاں دیندی پہ یہ ہے کوئی بخشش منگن والا ہے کوئی بخشش دا طلبگار ہم تو مائل با کرم ہیں کوئی سائل ہی نہیں اللہ دی رحمت اج دی رات آوازاں دے دے کے ہے کوئی بخشش طلب کرن والا میں انہوں بخش دے ماں جو کوئی منگ دائے اللہ دی ذات اسنو عطا فرمان دی مگر منگن دا چاج ہونا چاہیے منگن دا بھی چاج ہونا چاہیے کہ خالق کائنات دا دربار ہے یہ پتہ ہے کون فرما رہے ہیں جڑا محمد مصطفیٰ دا رب ہے آج دی ذات رب العالمین دی ذات فرما رہی ہے جو منگنا ہے شفا چاہی دیا عطا چاہی دیا مغفرت چاہی دیا بخشش چاہی دیا گناہ دی معافی چاہی دیا اللہ فرماتا ہے مانگتے صحیح میں اپنے محبوب دا صدقہ عطا فرماتا جاؤں فرمایا تیرے منگن وچ کمی ہو سکتی ہے خدا دی عطا وچ کمی
جناب جبریل امین نے امام الانبیاء مازاغ دے کاجل والے نبی مصطفیٰ جان رحمت نو جڑے لے عرض کیتا ہے مسلمان بھائیو ادھر امام الانبیاء کریم آقا اٹھ کے کھڑے ہو گئے نے سرکار مدینہ امام الانبیاء نے اللہ دے حضور نماز نفل ادا کرنا شروع کر دیتے نے میرے تے تیرے آقا نے اج دی رات نفل میرے آقا پہ پڑھ دے نے رات شب برات دیے امام الانبیاء نماز دے وچ نے صدقہ نبی پاک امام الانبیاء دا قربان جاواں اونا نبی پاک دے غلاماں تو جڑے اپنے پیارے نبی دی سنت نو زندہ کر دیاں اج بھی اپنے بستر چھوڑ کے اپنے جناب والا اپنے آرام گاہ نو چھوڑ کے رب دے گھر وچ بیٹھے نے اس واسطے اے او رات ہے جس رات امام الانبیاء بھی نفل ادا کیتے نے جس رات مدینے دے تاجدار نے بھی نفل ادا کیتے نے ادھر امام الانبیاء نماز پہ پڑھ دے نے میرا ذوق آندا ہے خالق کائنات نے فرمایا ہونا ہے اے فرشتے آؤ یا رب العالمین حکم ہوئے فرمایا ہونا ہے ذرا ویکھو مدینے دا تاجدار ویکھو میرا محبوب ویکھو میری خدائی دا لاڑا ایک کڈا پیارا پیا لگدا ہے میری بارگاہ وچ سجدے سر رکھ کے آندا ہے سبحان ربی العالی میری بارگاہ وچ سجدہ پیا کردا ہے میرا محبوب میری خدائی دا بادشاہ ادھر امام الانبیاء کریم آقا جدو سلام پھیریا پھر جبریل امین آئے آ کے حضور دے قدم چومے عرض کیتی مازاغ دے کاجل والیا خدا دی خدائی دے آلاڑیا سونے نبی مصطفیٰ جان رحمت اپنی امت نو بھی خوشخبری دے دیو اپنا کلمہ پڑھن والیاں نو انہاں امتیاں نو بھی سونیا فرما دے اس شبان دی نصف رات جڑی ہے پدرمی رات اس رات دی قدر کرن اس رات دی عزت کرن اس رات نو سو کے نہ گزارن بلکہ اللہ دے حضور سجدیاں وچ گزار چھڈن نبی کریم امام الانبیاء نے امت نو تعلیم دیتی کڈے نصیباں والے امتی نے جڑے اپنے نبی دی گل من کے اج بھی رب دے گھر وچ بیٹھے ہوئے نے سرکار دی بات مننی تے آ گئے یاد رکھو عزیزان گرامی جدوں امام الانبیاء علیہ السلام نے امت نو تعلیم فرمائی تے سرکار مدینہ امام الانبیاء نے دوبارہ انج کر کے تکیا نہ ویکھیا آسماناں وال تے نبی مصطفیٰ جان رحمت کی ویکھدے نے دو طرح دی روایت ملدی ہے ایک روایت چاہتا ہے کہ جنت دا دروازہ ایک روایت چاہتا ہے آسمانہ دا دروازہ پاک نبی امام الانبیاء علیہ السلام نے فرمایا دروازہ کھلا ہے یا سیدی یا رسول اللہ مازاغ دے کاجل والیا میرے آقا امام الانبیاء آسمانہ وال نظر فرمائیے کی جناب جنت دا دروازہ کھلا ہویا ہے تے کی ویکھیا امام الانبیاء علیہ السلام نے کڈی مبارک نگاہ تیرے تے میرے نبی پاک امام الانبیاء دی میرا نبی فرش زمین تے کھڑے ہو کے امام الانبیاء نظر اٹھان تے جنت دا دروازہ ویکھ لیندے نے جنت دا اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ تحقیق حق چاہے نعرہ حیدری یا تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد نعرہ غوثیہ یا غوث اعظم پاک نبی امام الانبیاء نے نگاہ اٹھائی کی ویکھیا جنت دا دروازہ کھلا ہے بولو جنت دا دروازہ کھلا ہے یا سید یا رسول اللہ کی ویکھیا جے فرمایا ایک فرشتہ موجود ہے او فرشتہ ندا پیا کردا ہے منادی کر رہا وے تے کی کہندا ہے خوشخبری ہوے انہاں نو
اونا واسطے خوشخبری یا سیدی یا رسول اللہ کنہ واسطے امام الانبیاء کریمہ علیہ السلام نے فرمایا جڑے شبان المبارک دی شبان المعظم دی 15ویں رات شب برات دی رات اللہ رب العالمین دی بارگاہ دی اندر نماز دی حالت وچ جڑے رکوع کر دے نے اونا نو خوشخبریاں پیا دیندا ہے اونا واسطے خوشخبریاں اللہ دی طرفوں خوشخبریاں سنا رہا ہے فرشتہ کہ خوشخبری اونا لوکاں نو جڑے اس رات رکوع کر دینے خوشخبری اونا نو جڑے اس رات رکوع کر دینے تے کیوں نہ کرن جنہ لائیاں لا کے توڑ نبھائیاں نے جنہ لائیاں لا سارے پڑھ لو جنہ لائیاں لا کے توڑ نبھائیاں نے اونائی پھر آلی صفتاں پائیاں نے اونائی پھر آلی صفتاں پائیاں نے تے رحمت رب دی آپ کرے گی او دلداری آکھو رحمت رب دی ہاں رحمت رب دی آپ کرے گی جڑا اج دی رات پڑے دعا کرنا کعبہ ویکھ کے آکھے رحمت رب دی آپ کرے گی دلداری وہ کیتیاں جنہ ایتھے نیک کمائیاں نے رکوع دی حالت دے وچ جڑے لوگ کہندے نے سبحان ربی العظیم فرشتہ پہلے دروازہ جنت دے دروازے تے بیٹھا کہہ رہے خوشخبری اونا نو جڑے اس رات دے وچ رب دی بارگاہ چ رکوع کر دینے اللہ دے حضور رکوع کر دینے آؤ تیرے تے میرے نبی مصطفیٰ جان رحمت امام الانبیاء نے فرمایا میں کی ویکھیا دوسرے جناب دوسرا دروازہ جنت دا دروازہ کھلا ہے میں ویکھیا اس جناب دروازے تے بھی ایک فرشتہ ہے وہ ندا پیا کردا ہے منادی پیا کردا ہے اعلان پیا کردا ہے کہندا حضرات ایک اعلان سنو یا سیدی یا رسول اللہ او دا اعلان کیے کریمہ کا امام الانبیاء نے فرمایا او فرشتہ کہندا ہے مبارک ہونا لوکاں نو جڑے شبان دی 15ویں رات اللہ دے حضور سجدے وچ گزار دین جڑے سجدے دی حالت وچ گزار دے نے سجدے کردیاں گزار دے نے تے اے کون گزاردا ہے جڑا نبی پاک دا وفادار ہوے جڑا خدا دے نال پیار کرن والا مصطفیٰ جان رحمت نبی نال پیار کرن والا جدا ایمان تے عقیدہ ہوے میں جدا ایمان تے عقیدہ ہوے اے وجدان ہوے اے ایمان ہوے علامہ اقبال رحمت اللہ علیہ ترجمانی کر دیتی آپ فرماتے نے کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں کی محمد سے ہاں کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں